اج کل کرنٹ ایشو یہ چل رہا ہے، زمیندار جڑے نے وہ فصلاں نو کاشت کر رہے ہیں اور فصل دی کاشت آستے ظاہر ہے کہ مزدور دی ضرورت ہوندی ہے۔ بہترین یہ طریقہ ہوندا ہے کہ مزدور تسی اپنا کوئی مسلمان بھائی جڑا ہے نا ان دا انتخاب کرو۔ سب تو پہلی پرائورٹی تسی دیو اپنے مسلمان بھرا نو مزدوری کرین آستے۔ اگر مزدوری کردا ہے تو آڈا کوئی بھائی مسلمان، سب تو پہلا حق ہوندا ہے، اس تو بعد غیر مسلم دا حق ہے، پہلے نہیں۔ اج کل ہن صورتحال یہ چلدی پئی ہے کیونکہ منجی دی کاشت ہو رہی ہے تو کثیر تعداد وچ سوالات آ رہے ہیں کہ کیا ہندوؤں کو منجی لوینا جائز ہے یا نہیں۔ اپنا اپنا فتویٰ ہر بندہ صادر کیتی بیٹھا ہے۔ ہن ایک فتویٰ میں بھی سنیا کہ جناب کسے بندے آکھیا کہ جناب جے منجی ہندوؤں تو لوا لئی تے پھر جڑے چول و منجی چو ہونے نے انہاں دے تے ختم کل نو کیویں پڑھیوے دا۔ سوالات ہی دے نے۔ سب تو پہلے مسئلے نو سمجھیا جائے، پھر ان دا جواب جدو سامنے آئے گا تا سمجھ آئے گی۔ جے مسئلہ ہی نہیں سمجھیا تو پھر جواب دی سمجھ کی ہونی۔ سب تو پہلے اسی اپنے اندر جاتی ماریے، جی میں کہ میں شروع وچ عرض کیتی ہے، اپنا میں موقف بیان کیتا ہے، لیکن ان کیونکہ کئی ایسے سوالات بھی آمدے نے، ظاہر ہے کئی پاسوں ایسے جوابات بھی آمدے نے کہ جناب تسی ہندو کو منجی نہیں لوا سکتے۔ بالکل ہندو کو منجی لوینا ٹھیک نہیں، لیکن اگر تہاڈا بھائی مسلمان مزدور موجود ہے تو پھر بالکل ہندو کو منجی نہ لواؤ۔ لیکن اگر تہاڈا بھائی مسلمان مہیا نہیں ہے تہاڈے کول مزدوری آستے، پھر امر مجبوری تسی ہندو کو منجی لگوا سکتے ہو، کوئی حرج والی بات نہیں۔ تسی غیر مسلم کو مزدوری کرا سکتے ہو۔ اسی جنابے والا ساڈے نوجوان بچے اج کل جڑے انگلینڈ یا یورپ یا کینیڈا جاندے نے، اوتھے جا کے وہ انگریزاں دی نوکری کرتے۔ انگریز مسلمان نے، عیسائی نے نا، عیسائیاں کول جا کے ساڈے مسلمان مزدوری بھی کرتے نے، اجرت بھی لیندے نے۔ جڑے بچے بھی لندن گئے نے، کینیڈا گئے نے، یورپ دے ممالک وچ گئے نے، اوتھے جا کے مزدوری کنہاں کول کردے پین؟ غیر مسلماں کول کردے پین، عیسائیاں کول کردے پین، یہودیاں کول کردے پین، ہندوؤں کول نوکری کرتے پین۔ کیا ہندو جیڑا ہے ان دے کول مسلمان دی اجرت لینا جائز ہے؟ پھر اس حساب نال جیڑا حساب اسی بنائی بیٹھے ہاں۔ میں نے اگلے دن ایک بندے دا فون آ گیا تے ذرا سادہ جہا بندہ تو مینوں کال کردا ہے تے کال کر کے آندا ہے کہ جی پتہ لگا ہے تساں فرمایا ہے کہ جنابے والا جیڑی منجی ہندوؤں لائیے انہوں اندے تے حل چلا دیو۔ تو میں سنیا کہ تساں آکھیا کہ حل چلا دیو اس منجی تے جیڑی ہندوؤں لائیے۔ میں کہا پھر سب تو پہلے تو اپنا موبائل باہر سٹ، تیرا موبائل بھی بنائن والی جیڑی کمپنی ہے وہ مسلماناں دی کمپنی نہیں، وہ غیر مسلمان دی کمپنی ہے۔ جیڑا فیس بک تو استعمال کر رہے ہیں وہ غیر مسلمان دا ہے۔ جیڑی کار تے تو سواری کر رہے ہیں وہ غیر مسلمان نے ایجاد کیتی ہے۔ جیڑے ہوائی جہاز تے تو چڑھنا ہے وہ غیر مسلمان دا ایجاد کردا ہے۔ اگر تو غیر مسلمان دا ان ہے کہ جناب لگی ہوئی منجی جیڑی وہ کھانی جائز نہیں تے پھر انہاں دی کار استعمال کرنا جائز ہے، انہاں دا موبائل استعمال کرنا جائز ہے۔ تو مسئلے نو پہلے سمجھن دی لوڑ ہے۔ آ جیڑی اسی منجی لینے ہاں، سب نالو زیادہ ساڈے جٹ منجی پریفر کردے نے سپر انڈیا۔ انجی ہے سپر انڈیا۔ دسو سپر انڈیا کدوں آئی؟ ہندوستانوں ہی نہیں آئی، وہ تساں ایجاد فرمائی ہے۔ اچھا سپر انڈیا منجی لا لینی ہے، پتر اپنا باہر گھل کے عیسائیاں کو نوکری تے رکھوانا تیرا فخر ہے کہ میرا بیٹا جناب انگلینڈ فلاں دکان تے جنابے والا نوکری کر رہا ہے، ڈومینوز تی نوکری کر رہا ہے، بڑے وڈے ادارے چ نوکری کر رہے ہیں۔ تو ادارہ کندا ہے؟ عیسائیاں دا، غیر مسلمان دا۔ تو عرض مسئلے نو سمجھو، ویکھو
اگر کوئی ہندو ہے یا کافر ہے سانو کتے یہ اجازت نہیں ہے کہ اسی انہاں انج دھدکاریے جویں اسی دھدکار دے پے ہیں، بلکہ اسلاف دا، صوفیاء دا، اللہ دے ولیاں دا اے طریقہ کہ تسی محبت دا اظہار کرو، ہو سکتا ہے تہاڈی محبت تہاڈا رویہ ویکھ کے مسلمان ہو جان، انہاں دھدکارو نا۔ اللہ دے ولیاں نے کافران مسلمان کنج کیتا ہے؟ دھدکار کے کیتا ہے یا محبت نال کیتا ہے؟ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ، حضرت نظام پاک، انہاں لوگاں نے، انہاں اللہ دے ولیاں نے غیر مسلمانوں مسلمان کیتا ہے اپنے اخلاق دے نال، اپنے رویے دے نال، رویے اور اخلاق دے نال انہاں نے لوگاں نے مسلمان کیتا ہے۔ انہاں دا رویہ بڑا بہترین ہے، کیونکہ وہ رویہ انہاں وہ رکھیا ہے جیڑا رویہ صحابہ دا، سرکار مدینہ دا۔ اچھا نا، نبی علیہ السلام میرے آقا اور مولا، صرف نا سمجھ دے جاؤ میں کوئی ہندوؤں دی تعریف نہیں کر رہا، کوئی کافراں دی تعریف نہیں کر رہا، صرف ایک گل تو سمجھانا چاہ رہا کہ اپنا اخلاق ایسا بنا لو، اپنا رویہ ایسا کر لو، تواڈے اندر ایسا رویہ ہونا چاہیے، ایسا اخلاق ہونا چاہیے کہ غیر مسلم تواڈے کول بان تے مسلمان ہو جان۔ بلکہ اے رویہ نہیں ہونا چاہیے جیڑا کہ آج کل ساڈا ہے کہ ایسی حقارت دی نظر نال ویکھیے، ایں دھدکاریے کہ وہ آکھن کے سی جو ہاں بہتر ہے، بلکہ تہاڈا رویہ ایندا ہونا چاہیے تہاڈے کول بہ کے اپنے آپ نو بدل لین۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ تے نا حملہ کرن دا ارادہ کیتا ایک قبیلے نے، زی امر چشمے تے وہ موجود آ، انہاں جدو ارادہ کیتا کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تے کریے حملہ، عام مدینے چون گے، مدینے چ حملہ آور ہو کے سرکار مدینہ نو قتل کر چھڑا دے، استغفر اللہ۔ سرکار مدینہ کول خبر پہنچی، آپ نے صحابہ نو نال لیا، آپ اس زی امر چشمے تے آ گئے۔ جدو آپ چشمے تے تشریف لے آئے، ہن جیڑا قبیلہ پہلے تیار ہویا بھئی سرکار مدینہ نے قتل کرن واسطے، استغفر اللہ، انہاں نے پتہ لگ گیا کہ حضور تشریف لے آئے، نال صحابہ نے کثیر تعداد وچ، وہ ایکو واری جدو حملہ ہویا انہاں اپنی آبادی چھڈی تے پہاڑاں تے چڑھ گئے بچن واسطے۔ جدو پہاڑاں چڑھے کیونکہ بارش ہو رہی آئی تو سارے صحابہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ دے کپڑے بھیج گئے بارش دی وجہ تو۔ اچھا جدو کپڑے بھیجے نا تو صحابہ نے اپنے کپڑے سکین واسطے اتارے، یعنی جیڑا ضرورت دا لباس آ پائی رکھیا، باقی اتار کے سکان لگ پے۔ سرکار مدینہ نے بھی اپنے لباس نو اتار دیتا، جیڑا ضرورت تو اضافی لباس آ اتاریا، سکان واسطے آپ نے رکھ چھڑیا۔ سرکار مدینہ ایک درخت دے تھلے لیٹ گئے، صحابہ دور چلے گئے، اتنے جیڑے وہ پہاڑاں تے چڑھ گیا جنہ دے سینے چ حضور دی مخالفت آئی، جیڑے حضور واسطے اچھا ارادہ نہ رکھ دے، انہاں پہاڑاں تے چڑھ کے جدو یہ ویکھیا کہ سرکار مدینہ درخت دے تھلے اکلے لیٹے ہوئے نے، انہاں دا جیڑا پہلوان آ، جیڑا سب نالوں زیادہ طاقتور آ، انہاں ماریا تھاپڑا، انہاں کہا تھلے جا، جیڑا ساڈا ارادہ آنا کہ مدینے جا کے حضور علیہ السلام نو تکلیف دیواں دے، آپ نال آپ دے قتل دا ارادہ، استغفر اللہ، آپ دے قتل دا جیڑا ساڈا ارادہ، وہ ارادہ تے اتھے ہی پورا ہوندا نظر آ رہا ہے۔ حضور اکلے لیٹے ہوئے نے، تو انج کر تلوار لے، پہاڑ تو لو، صحابی نزدیک کوئی نہیں، اپنا جیڑا تیرا ارادہ ہے وہ پورا کر۔ جیڑا اس قبیلے دا سب تو طاقتور بندہ اس تلوار پھدی تھلے آ گیا، سرکار مدینہ آرام فرما رہے نے، جدو آپ دے بالکل سامنے آیا نا تلوار اس کڈ لئی، تے تلوار کڈ کے نا جدو حضور دے قریب تلوار کیتی تے آپ نے اپنی آنکھاں مبارک کھولیاں، اور جدو کھولیاں نا تے او جڑا انہاں دا سب تو مضبوط ترین بندہ وہ سمجھ دیا ہے، بہادر سمجھ دیا ہے، او سوال کیتا، آندا اے محمد صلی اللہ علیہ وسلم ہون دسو توان میرے کو کون بچائے گا؟
تو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا جواب سنو. آپ نے نا بڑے تحمل نال جواب ارشاد فرمایا. آپ فرمایا مینوں میرا رب بچائے گا. حضور نے انہا فرمایا, حضور دا انہا فرمانا کہ جیڑا او کافر آپ دے ارادہ قتل آستے آیا ہے ان دے ہاتھ کمن لگ پے اور تلوار ہاتھ چو گر گئی. ہون سرکار مدینہ نے تلوار پھڑ لئی. ہون ذرا اخلاق ویکھو, رویہ ویکھو. رویے بڑا کچھ بدل چھڑ دیں. اس تو اپنے رویہ تے خیال فرماؤ. کیا ساڈے رویے درست نے؟ عادات ٹھیک نے؟ اخلاق درست ہے؟ سرکار مدینہ آپ تلوار پھتی کھڑے ہو گئے. آپ نے نا تلوار اس دی گردن تے رکھی. آپ نے گردن تے تلوار رکھ کے فرمایا, آپ فرمایا مینوں تے میرے اللہ نے بچا لیا, ہون دس تینوں کون بچائے گا؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں بھی تہاڈا رب بچائے گا. اور اسی جگہ تے کلمہ پڑھ لیا, اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اسی جگہ تے کلمہ پڑھ لیا. اور سرکار مدینہ دا اعتماد ویکھو, اس کلمہ پڑھ لیا چاہے ڈر تو پڑھیا. سرکار مدینہ نے روایتاں وچ موجود ہے, آپ تلوار دوبارہ ان پھدا چھڈی اور فرمایا جا تلوار پھد اور واپس چلا. پتہ چلیا حضور دے اس رویے تو, آپ دی اس عادت مبارک تو, آپ دی اس سیرت پاک تو سانے علم ہو گیا کہ جدو بھی کوئی تواڈے کول آندا ہے تے کچھ نرمی دا اظہار کرو اون دے واسطے. آپ نے معاف فرما چھڑیا نا. ایک بندہ قتل دے ارادے نال آیا, آپ چاہندے تو ان دی گردن اڑا چھڑ دے, لیکن معاف فرما چھڑیا. پتہ لگا کہ اے رویہ سن اسلام دیتا ہے. تو ساڈا اے آکھنا کہ جناب والا جڑے ہندو نے او جڑی منجی لا رہے نے جناب او کل نو کھانی جائز نہیں, او لوانی جائز نہیں. تے خیبر جدو فتح ہویا, غزوہ خیبر ہویا, خیبر دا قلعہ فتح ہو گیا. خیبر دے قلعے دے فتح ہون تو بعد خیبر دے معاملات جڑے زمینی معاملات ہے وہ دوبارہ یہودیاں دے حوالے کیتے گئے, لیکن ایزا مزدور. پہلے مالک سن, بعد مزدور دے طور تے کم کردے رہن. اور جیڑا مال بچدا او مال خزانے جمع ہوندا رہے. اور خزانہ کنا دا؟ مسلمانہ دا. تو پہلی کوشش یہ ساڈی ہونی چاہیے کہ سانو جڑا مزدور لبے وہ مسلمان ہوئے. ساڈا مسلمان بھائی اگر ضرورت مند ہے, مزدوری کردا ہے, مسلمان مزدور لبدا پیا ہے, تو سب تو پہلی تہاڈی پرائورٹی مسلمان ہونا چاہیے کہ ان مزدوری دیو. پہلا حق مسلمان دا ہے مزدوری کرنا. ہاں اگر تہاڈا مسلمان مہیا نہیں, لبدا نہیں مزدوری آستے, پھر تسی غیر مسلم تو بھی مزدوری لے سکتے ہو. شرن اندے تو مزدوری لینا پھر جائز ہے. اور جڑیاں آج کل اسی اپنا ایک افواہاں اڈائیاں ہوئیاں نہیں نا, تو مہربانی کر کے تھوڑا جا باز رہو. ایسی کہانی اساں پیدا کیتی ہوئی ہے, اس چول دے اتے ختم پڑھیندا ہے یا نہیں پڑھیندا. پھر تو دس جڑے کوریا دے سپیکر اتے تو قرآن پڑھنا ہے وہ پڑھی جائے دا. اسی جڑے مولوی صاحبان آ نا, اسی بھی مسیتاں واسطے سپیکر منگانا ہوئے تو آنے کوریا دا لے آؤ. مولوی صاحب ماشاءاللہ بڑا سپیکراں دا کام کردے رہن. کیڑا پسند کردے ہیں, جاپانی یا کوریا دا؟ بیلجیم دا. مولوی صاحب فرما رہے نے بیلجیم دا سپیکر جڑا ہے وہ زیادہ پسند کیتا جاندہ ہے, کیونکہ بڑے پرانے ماشاءاللہ ماہر نے اس گل دے. اچھا بیلجیم دا سپیکر جڑا اسی استعمال کرنے ہاں, اون دے تے جڑا قرآن پڑھیا جاندہ ہے انہوں تے بڑھایا ہویا عیسائیاں دا ہے, مڑ قرآن ہو جائے گا. تو خدا را ہی ہو جائے, مسئلے نہ کیتے کرو. قرآن ہے. قرآن جدو اسی پڑھنے ہیں وہ اللہ دا کلام سمجھ کے پڑھنے ہیں. ان دے آستے بیلجیم دا سپیکر ہوئے, پاکستانی ہوئے, ان دے نال کوئی غرض نہیں. تو سا جنابے والا ہندوؤں کو مزدوری کرینی ہے, رشتہ داری تو نہیں گڑنی. وہ مزدور نے, مزدوری کر سکتے نے, کوئی ہر جالی بات نہیں. صحابہ نے یہودیاں تو مزدوری لئی ہے. میں تو آڈے اگے رکھی ہے خیبر دی مثال.
خیبر یہودیاں نے مزدوری کیتی ہے، کئی صحابہ نے یہودیاں کول بھی جا کے مزدوری کیتی ہے. تو اس تو برائے کرم ایسے مسائل کرن تو پہلے احتیاط دی اشد ضرورت ہے. ہو سکے تو جڑے تواڈے علاقے چ ہندو آن کافر آن انہاں دے نال اخلاق اچھا کرو، اور تواڈی کوشش ہونی چاہیے کہ انہاں دے اُتے اسلام دا انہاں ایک روب پا چھڑیے تاکہ مسلمان ہو جان، اسلام اختیار کر لین، اخلاق بہتر ہوئے. اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم میرے آقا اور میرے مولا آپ دے ہن صحابہ دا طرز عمل ہے. حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نا ایک دن ایک دمبا ذبح فرمایا، تے دمبا ذبح فرما کے نا آپ نے اپنے بیٹے نے فرمایا کہ انج کرنا ہے کہ جیڑا گوشت دا حصہ ہے نا میرے ہمسائے بھی دے چھڑنا ہے. ہمسایہ یہودی ہے، مسلمان غیر مسلم ہے. پتر نو شاید یاد نہیں رہا، اور یاد نہ رہن دی وجہ تو بیٹے نے وہ حصہ ہمسائے ال پہنچایا نہیں. آپ تشریف لے آئے، آپ نے پوچھا کہ جیڑا میں حکم دیتا سی کہ میرے ہمسائے ال حصہ پہنچانا ہے دمبے چو، وہ پہنچایا ہے؟ عرض کیتی حضور نہیں پہنچایا. آپ فرمایا فوراً جیڑا دمبے دا حصہ ہے اس دمبے دے وچوں میرے ہمسائے نو ضرور حصہ پہنچاؤ، چاہے کہ وہ یہودی ہے. اور یہ وجہ کی ہے؟ آپ نے فرمایا میں سرکار مدینہ نو ہمسایاں دا حق دسدیاں انج فرماندیاں سنیا، حضور نے انج ہمسایاں دا حق سن دسیا کہ مینوں خدشہ پیدا ہو گیا کتے حضور ہمسائے نو ہمسائے دا وارث نہ بنا چھڈن. اینا حق ہے ہمسائے دا. تے صحابہ تے یہودی ہمسائے دا بھی خیال کر دین. ہو سکتا ہے اندہ رویہ بدل جائے، میرے رویے نال اندہ رویہ بھی بدل جائے، میرے اخلاق نال اندہ دل بدل جائے، اندی سوچ بدل جائے، اندہ نظریہ بدل جائے. اسلام اختیار کر لو. امام ابن مبارک یہ صرف دلیلہ اس تو دیندہ پیا کہ مہربانی کرو اگر تواڈے علاقے چ غیر مسلم آ گئے نے تو تسی اے سمجھو کہ اللہ تعالیٰ تانوں موقع دیندہ پیا ہے تبلیغ کرن دا، لوگاں اسلام ال بلین دا. کوشش کرو کہ انہاں لوگاں نو اسلام میں ڈال لو. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ جدو برصغیر پاک و ہند چاہے آئے لیکن مسلمان آئے، کثیر تعداد چولے کافر موجود ہے، اور ہنن مسلمان کیویں کیتا؟ اپنے رویے نال، اپنے اخلاق نال، اپنی محبت نال. میرا تو کام ہے تو دس دیاں رانا، اور میں تو صوفیاء والا راہ دس سکنا، لڑائی والا راہ میرے کول کوئی نہیں. میں تو لڑا نہیں سکتا، کسی نے چنگی لگے کسی نے بری لگے اون دی مرضی. میں تو دسنا ہے جیڑا راہ صوفیاء دا، جیڑا تابعین دا، جیڑا صحابہ دا، کہ لوگاں نو محبت نال قریب کیتا جا سکتا ہے، نفرت نال قریب نہیں کیتا جا سکتا. اسی جڑے لوگ آنے آنا کہ اسی جنابے والا بڑے اسلام دے ٹھیکے دار ہاں، تے ساڈے کولوں تے اج تائیں ماشاءاللہ مسلمان درست نہیں ہوئے، ایسا کافران کی مسلمان کرنا ہے. گلاں کوڑیاں نے لیکن حقیقت یہی ہے. امام ابن مبارک رحمت اللہ علیہ دا واقعہ میں تواڈے سامنے رکھ کے پھر اجازت لاں گا. امام ابن مبارک کیونکہ بڑی وڈی ہستی نے، اور آپ دا ایک واقعہ ملتا ہے کہ امام ابن مبارک رحمت اللہ علیہ دا ایک ہمسایا تے ہاں یہودی غیر مسلمہ مکان ویچن لگ پیا. یہ چیزاں تو سنا اس تو رہا، دس اس تو رہا کہ آہستہ آہستہ اخلاق پیدا کرو اپنے اندر، دوجے مسلمان آستے بھی تے غیر مسلم آستے بھی. اور غیر مسلم آستے اس تو نہیں پیاندا کہ نرمی پیدا کرو کہ کوئی انہاں دے نال رشتہ داری یا کوئی تعلق گڈ لو. اس تو پیانا کہ اگر تواڈے اخلاق دی وجہ تو انہاں اسلام حاصل ہو جائے تے تسی بھی اللہ دی بارگاہ وچ معتبر ہو جاؤ گے، اللہ دے قریب ہو جاؤ گے. اسی آندے نہیں کہ حضرت معین الدین چشتی اجمیری نے کنے ہزار مسلمان کیتے آئے یاد جے ہیں جی؟
90 ਲੱਖ पे आंदे हो 90,000 90 ਲੱਖ अच्छा मुख्तलिफ रवायत ने चलो जी मैं 90,000 कर लेना थले आ जाने ना 90 ਲੱਖ ना 99 ਲੱਖ ना 1 ਲੱਖ 90,000 कर लो क्योंकि बरसगीर पाको हिंदी फिर वो आबादी भी तो वेखनी है ना चलो तुसी 90,000 कर लो उस दौर की आबादी के मुताबिक 90,000 तो मुराद अज 99 करोड़ है उस वक्त की आबादी को अगर मद्दे नजर रखिए 90,000 बंदा मुसलमान करना और करने वाला कौन अल्लाह दा वली सोहबते सहले तुरा सहले कुनत सोहबते ताले तुरा ताले कुनत एक अल्लाह दे वली ने 99,000 या 90,000 या 99 ਲੱਖ या 90 ਲੱਖ बंदा मुसलमान किया और करने वाला कौन सूफी बुजुर्ग हुण ध्यान करो कि इन्ने लखा या इन्ने हजारा बंदे उन्हें मुसलमान किवें कीते क्या सख्ती नाल मुसलमान कीते क्या उन्होंने अपने तो दूर करके मुसलमान किया किस तरीके मुसलमान कीते अपने अखलाक नाल मुसलमान कीते उन्होंने तक दीन दी तबलीग पहुंचा के मुसलमान कीते अगर तुहाडे कोल कदी ऐसा मौका आ जाए मैं तुहानू सारियां संगियां प्याना जिंदगी च कदी ऐसा मौका आए कि तुहाडे दरवाजे ते मजदूरी आस्ते गैर मुस्लिम आ जाए मुसलमान पहला हक मुसलमान दा मुसलमान लभ जाए तो बिस्मिल्लाह अगर नहीं लभदा मजबूरन गैर मुस्लिम तुहाडे कोल मजदूरी आस्ते आ जाए तो उहदे नाल अखलाक अच्छा पैदा करो अखलाक उहदे नाल अच्छा रखो कि हो सकता है कि तुहाडे अखलाक नालों कलमा पढ़ लवे तुसी कोशिश करो कि मैं इन मुसलमान करना है मैं इनू तबलीग करनी है मैं इनू इसलाह करनी है मैं इहदे नाल अच्छा रवैया रखना है पर एक कमी है साडे च बड़ी माफी दे नाल असां गैर मुसलमां नाल की अच्छे रवैये रखने ने साडे ते आपस विच ही अच्छे रवैये कोई नहीं मुसलमान मुसलमान दी गर्दन दा दुश्मन है मुसलमान मुसलमान दे खून दा प्यासा है असां गैर मुसलमान नाल की अच्छे अखलाक रखने ने जरा हुण सुनो हजरत इमाम इब्ने मुबारक दी मुहब्बत अपने दीन नाल अपने इस्लाम नाल गैर मुसलमान दे नेड़े भी तां जाना है उन्हां नाल भी रवैया तां अच्छा रखना है क्योंकि दीन नाल मुहब्बत है किसी जात नाल मुहब्बत नहीं इमाम इब्ने मुबारक रहमतुल्लाह अलैह आप दा एक हमसाया ते आ यहूदी घर वेचण लग पिया लोड़ पै गई पैसों की क्योंकि साडे ताल्लुक सिर्फ अल्लाह की रजा आस्ते साडे रिश्ते हजूर की रजा आस्ते कोई जाती रिश्ता नहीं कोई जाती ताल्लुक नहीं अगर गैर मुस्लिम का भी ख्याल करना है तो दीन की सरबुलंदी आस्ते हजूर के दीन के इजाफे आस्ते हाँ अगर कोई जाती अपनी मजबूरी अपने लालच ताल्लुक गैर मुसलमान नाल रखना है तो वह बिल्कुल शरन असी जायज़ नहीं आख रहा मैं अर्ज कर रहा इस्लाम विच लियाउण आस्ते बाकी तो फिर उंजी शरीयत ने मना किया कि तुसी किसे दे झूठे खुदा भी गाल ना कड्डो अगर तुसी किसे दे झूठे खुदा गाल कड्डोगे तो तुहाडे सच्चे खुदा नूं बुरा आख सकता है तो परहेज करो अच्छा जी इमाम इब्ने मुबारक रहमतुल्लाह अलैह हुण आप दा गवाडी यहूदी लोड़ पै गई पैसों की मकान वेचण टुर पिया मकान वेचदा वेचदा एक गाहक नाल उनदी गल टुर पई उस गाहक नाल उनदा मामला तय होण लग पिया जदों गल तय होण लग पई रेट उस मंगिया उस जगह दा अगर रेट आना 1 लाख रुपया ते उस यहूदी ने उनदा 2 लाख रेट मंगया जेड़ा मकान खरीदण वाला हैरान हो गया उसने कहा भाई तेरे मकान दा रेट 1 लाख रुपया है इस जगह दा रेट 1 लाख रुपया तू 2 लाख केड़ी गल दा मंगना है ओ यहूदी दा जवाब सुनो उस यहूदी आख्या गल तेरी ठीक है मेरा मकान 1 लाख दईए कोई शक नहीं ये झूठ नहीं तेरी गल दुरुस्त है मेरा मकान 1 लाख दा है
پر گل آئے لکھ دا میرا مکان ہے پر گواڈی بھی اللہ مینوں لکھ علی عطا کیتا ہے. گواڈی میرا ابن مبارک ہے, لکھ اس مکان دا ہے, لکھ ابن مبارک جے گواڈی ہون دا. ویکھ یہودی بھی مسلماناں دے اخلاق دی تعریف کردا پیا. در دست نہ تیر است نہ بردوش کمان است, ای سادگی است کہ بسمل دو جہاں است. کہ غیر مسلم مسلماناں دیاں تعریفاں کردے نے. یہودی برملا پہ آندا ہے کہ میرا مکان ہے لکھ دا پر دو لینے نے. دو کیس گل دے, لکھ مکان دا, لکھ ابن مبارک جے گواڈی ہون دا. اچھا نا, خیر گل تے نہ پائی. خیر کون لیندا بندہ مکان, اس مکان کوئی نہ لیا بندے. ابن مبارک رحمت اللہ علیہ آپ کو خبر پہنچ گئی کہ جیڑا گواڈی ہے نا میرا یہودی, وہ مکان ویچدا پیا. آپ ان راتی بلایا, آپ فرمایا مکان ویچدا پیا؟ جی ویچدا پیا. آپ فرمایا کنے دا ویچ نہیں؟ اس کہ جی قیمت تھانوں بھی پتہ ہے, تسی بھی اتھوں دے رہائشی ہو. آپ فرمایا ٹھیک ہے, وہ قیمت میرے کو لے جا. ابن مبارک رحمت اللہ علیہ او قیمت ادا کر چھڈی, اور قیمت ادا کر کے پتہ کی فرمایا؟ آپ فرمایا قیمت بھی دے چھڈی, مکان بھی تیرا, تے جو پیسے دیتے وہ بھی تیرے. بندہ بڑا حیران ہو گیا. یہ ہن مسلماناں دا غیر مسلماناں نال اخلاق ہے, تے ہن جاتی مار کے تیرا مسلماناں نال کہیں دا اخلاق ہے, تیرا اپنے ویر مسلمان نال کہیں دا رویہ ہے. کیا ان دی ضرورت وچ کم ہونا ہے؟ کیا وہ تیریاں قسماں چاہ سکدا ہے؟ تیرے نال جمیا ہویا بھرا تیرے تے راضی نہیں, تیری جمی ہوئی بہن تیرے نال تیرے تے راضی نہیں, تین فنا کر چھڑیا تیرے رزق نے, تیرے پیسے نے, تیرے لالچ نے, تیرے تمے نے. حضرت ابن مبارک رحمت اللہ علیہ جدو پیسے بھی دے چھڑے, مکان بھی ان دے چھڑیا, تو کئی سنگی ساتھی ایسے ہوندے نے جڑے پھر پوچھ لیندے کہ حضور کی کیتا جے. کئی ساڈے بھی دوست بیلی ایندے ہوندے نے کہ کوئی کم بھی کر بویے, غلط ہو جائے صحیح ہو جائے وہ ڈسکس ضرور کر دیں. تے جے غلط کر بویے, خاص طور تے مالی طور کوئی کمزوری کر بویے, تے وہ آندے نہیں یار تو زیادتی کیتی, پیسے روڑ چھڑے نہیں. تو ابن مبارک رحمت اللہ علیہ دا ایک سنگی آ, اس ابن مبارک نو عرض کیتی کہ حضور تسی ایڈے وڈے عالم, اللہ تو ان دولت دیتی, عزت دیتی, پیسہ دیتا, تسی صوفی بزرگ, اپنے آپ نال زیادتی نہیں کیتی کہ مکان دے پیسے بھی دے چھڑے ہے تے مکان بھی نہیں لیا. تو ابن مبارک رحمت اللہ علیہ دا جواب سنو, اگر تواڈے دل وچ درد ہویا نا تے تواں جواب دی سمجھ آئے گی. ابن مبارک رحمت اللہ علیہ دی آنکھاں چوں آنسو آ گئے. آپ فرمایا گل آئے سنگیا پیسہ بڑا پیارا ہوندا ہے بندے نو, مینوں بھی بڑا پیارا ہے, پر نہ جدو میں پتہ لگا نا میرا ہمسایا مشکل ہے, چاہے کہ یہودی ہے چاہے کہ غیر مسلم ہے, میں نے اس گل تو شرم آئی کہ قیامت دے دیاڑے اگر میرے نبی میرے کو پوچھ لیا کہ ابن مبارک تو بڑا وڈا عالم دین ہے, تیرا گواڈی مجبوری چاہ تو ان دی مدد کیوں نہیں کیتی؟ تے جے حضور میرے کو پوچھ لیا تو میں کی جواب دیاں گا؟ اینا اسلام دا تقدس ہے اللہ دیاں ولیاں دیاں سینیاں چ, اور اس تقدس تو سامنے رکھ کے انہاں لوگاں دین دی اشاعت کیتی. دائی بننا ایڈا سوکھا نہیں, مولوی پیر بننا سوکھا ہے, مولوی بننا پیر بننا سوکھا ہے. میں تو آنا اسٹیج تے بہ کے پیانا, پیر بننا سوکھا ہے, مولوی بننا سوکھا ہے, دائی بننا بہت مشکل ہے. اور میرے نبی دا ہر یار دائی ہے, میرے نبی علیہ السلام دی آل دا ہر فرد دائی ہے, اور دائی بننا سب تو مشکل عمل ہے. اور جتنے دائی ہوئے نے انہاں دی تساں سرداری ویکھنی ہوئے تے اللہ نے وہ سرداری تاجدار مدینہ نہ فرمائی. تو دائی بنن واسطے بڑیاں مشکلات دا سامنا کرنا پوندا ہے. تو میری ایکو گزارش ہے, ایکو ترلا ہے کہ بہتر یہ ہے کہ مزدوری اپنے مسلمان بھائی نو دیو. سمجھ دے پے ہو؟ ہاں جی,
حافظ صاحب نے جڑا سوال کیتا ہے کہ جڑے ساڈے مسلمان بھائی دوست نے وہ ریٹ زیادہ لے رہے نے، جڑے دوجے نے وہ ریٹ گھٹ لے رہے ہیں۔ ادھے ماشاءاللہ مار صاحب بھی بیٹھے نے، وہ فرما رہے ہیں کہ ساڈے جڑے بھائی نے وہ منجی بھی جیڑی ہے نا وہ پتلی پتلی لیندے نے۔ جی میں اگے عرض کیتی ہے کہ اسی مسلماناں نال بھی ٹھیک، اسا کافراں نال کی ٹھیک ہونا ہے؟ اسا لوگاں کی مسلمان کرنا ہے؟ جڑے مسلمان ہیں ساڈے کول وہ سدھردے نہیں پے۔ ان دا مراد یہ نا کہ جڑے ساڈے مسلمان بھائی نے پہلے یہ سدھرن۔ تو باقی ان واسطے میں تے دعا ہی کر سکنا کہ اللہ تعالیٰ سانو ساریاں ہدایت عطا فرمائے۔ اسی جو مسلمان ہاں ساڈے چ اخلاص ہونا چاہیے، ایمان ہونا چاہیے، اللہ دی محبت ہونی چاہیے، جائز مزدوری لینی چاہیے۔ جویں مزدور دا حق حضور نے فرمایا نا مزدور دا پسینہ خشک ہون تو پہلے دے چھڈو، انج ہی شریعت دا حکم ہے کہ مزدوری بھی مناسب طریقے نال لئی جائے۔ یہ کوئی طریقہ نہیں کہ مزدوری 800 بندی تسی 1500 لے لو، یہ تسی زیادتی کر دیو۔ تو اس تو گزارش ہی پیش کیتی جا سکتی ہے۔ باقی جو مسئلہ ہو میں تواڈے سامنے رکھ چھڈیا ہے۔ اللہ تعالیٰ سان اخلاص نال مزدوری دی بھی توفیق عطا فرمائے، اخلاص نال ساڈیاں بھائیاں نو منجی مسلماناں نو بھی لین دی توفیق دے۔ لیکن پھر بھی پہلا حق تسی اپنے مسلمان بھائی دیو۔ ہاں انہاں نال مزدوری تھوڑی جی طے کر لو، انہوں آکھو کہ یار مناسب کر، لیکن پھر بھی پہلا حق مسلمان دا۔ ہاں اگر مسلمان مزدور نہیں لبدا تو پھر تسی غیر مسلم نو آواز دے سکتے ہو، شرعی طور کوئی حرج والی بات نہیں۔ اللہ تعالیٰ تو انت میں عمل دی توفیق دے۔ آکھنا دسنا کم میں ساڈا، دسیا خوب ادائیں، نیت برکت تہاڈی لوکو، عمل کرو یا نہیں تے میں چوکیدار رسول اللہ دا تے گھر گھر دیواں ہوکا، غفلت چھوڑ عبادت کر لو اے مولا دے لوکا، وما علینا الا البلاغ المبین۔